بسم اللہ الرحمن الرحیم۔ مال جی ویکھ لو، تہاڈے پچھے سانوں نا اوہ بزاری وی کھواؤنا پے گیا۔ چلو ٹھیک اے، اوہ کسے وارث دسدا اے، دوجا اپنا شوکت دسدا اے وی اوہ کسے آکھیا وی پروفیسر ہو کے نا تے ویکھو آہ بزاری جیہیاں گلاں کرن لگ پیا۔ چلو اوہدا بھلا کرے تے اسیں تاں مہر وارث خوش ہو گیا۔ تے میں اک نا وارث آ تہاڈی تھاں تے، اک ملک وارث نوں اگے بھایا جو مینوں سامنے دسن ڈیا تے میں اوہنوں نا، اوہدا ناں وارث اے نا، تے جتھے وارث دا ناں آ جائے نا تے فیر سانوں بس اوہی کافی اے، وارث دا ناں ای کافی اے۔ اوہ ڈالراں دا جیویں ناں ای نئیں کافی، مہر وارث دا ناں ای کافی۔ اوہناں نے نا جنہاں دے گھر چوکھے دانے اوہ کملے وی ہون سوہنے۔ میں ہن نا ایہدے وچ وی کوئی اوہو جیہا ذکر اے، ایہہ ہے وی کی پچھدے ہو دساں کی۔ تے مہر جی میں ہن ایہہ وی نا بڑی ٹک کے نظم پڑھنی۔ تے نالے میں وارث میرے کول بیٹھا، اوہ دسدا رہے گا، جے نہ وی چنگی پڑھی تے اوہ مینوں اشارہ کر دے گا۔ کی پچھدے او دساں کی، کی پچھدے او دساں کی، دسن نوں نئیں کردا جی۔ سچ آکھاں تے نکلے پیہ، کی پچھدے او دساں کی، دسن نوں نئیں کردا جی۔ نیکی دا نئیں رہ گیا بیہ، نیکی دا نئیں رہ گیا بیہ، کی پچھدے او دساں کی، دسن نوں نئیں کردا جی۔ تناں نال بناون 30، نیکی دا نئیں رہ گیا بیہ، کی پچھدے او دساں کی، دسن نوں نئیں کردا جی۔ سچ آکھاں تے نکلے پیہ، لوکاں والی مک گئی ویہہ، تناں نال بناون 30۔ نیکی دا نئیں رہ گیا بیہ، کی پچھدے او دساں کی، دسن نوں نئیں کردا جی۔ سچ آکھاں تے نکلے پیہ۔ مہر جی، آہ تھوڑا جیہا لما اس واسطے کر گیا، اوہ فہد آیا موٹر سائیکل تے، تے میرا اودھر دھیان پے گیا سی تے تساں آکھنا چھیتی چھیتی مکا دے، کہ بے دھیانا وی ہو جانا۔ اگلا بند اے جی۔ سارے ہسدے جھوٹا ہاسا، ایویں دل نوں دین دلاسا۔ سارے ہسدے جھوٹا ہاسا، ایویں دل نوں دین دلاسا۔ سخیاں دے وی ہتھ وچ کاسا، علم بڑا اے عمل نئیں ماسا۔ مفتی ہون یا PhD، کی پچھدے او دساں کی، دسن نوں نئیں کردا جی۔ سچ آکھاں تے نکلے پیہ۔ شوکت مسکراؤندا، ایہدا مطلب اے چنگا کم اے۔ وارث وی خوش ہون ڈیا۔ حق دا جیہڑے دسدے راہ، حق دا جیہڑے دسن راہ، ہوراں دا حق جاندے کھا۔ حق دا راہ سانوں ساڈے نا ذاکر، عالم، مولوی دسدے جے، پر نیڑیوں کوئی شے لنگھ جانا، راتی چوری کر کے دینے اوہناں نوں کوئی 2000 دا یا کوئی 5000 والا نوٹ پھڑا دیو، اوہنوں ایہہ نئیں پچھدے وی منی ڈال لیاندا کتھوں۔ حق دا جیہڑے دسدے راہ، ہوراں دا حق جاندے کھا۔ لائی پھردے سبھ نوں داہ، دتا ایہناں بھٹھا بھا۔ پا دتی نیں پٹھی لیہ، کی پچھدے او دساں کی، دسن نوں نئیں کردا جی۔ سچ آکھاں تے نکلے پیہ۔ شوکت صاحب۔ جی، جی۔ جیہڑے حق حلال نہ کھان، اوہناں دی جے ایہہ پہچان، جھوٹی آکڑ جھوٹی شان، بچے ہون نافرمان، پتر ہووے بھاویں دھی۔ کی، ایہہ میں اک واری مڑ نہ پڑھنا۔ ایہہ میں دوہری واری پڑھ لین دے، ایہہ سبق آموز اے۔ جیہڑے حق حلال نہ کھان، اوہناں دی جے ایہہ پہچان، جھوٹی آکڑ جھوٹی شان، بچے ہون نافرمان، پتر ہووے بھاویں دھی۔ کی پچھدے او دساں کی، دسن نوں نئیں کردا جی۔ سچ آکھاں تے نکلے پیہ۔ کانواں وانگوں گندگی پھولن، امرت دے وچ زہراں گھولن، چنگا کھاون مندا بولن، تھاں تھاں تے پے دولت رولن، رشوت خوراں دے سبھ جی۔ کی پچھدے او دساں کی، دسن نوں نئیں کردا جی۔ سچ آکھاں تے نکلے پیہ۔ وارث صاحب آہندے نیں، مظفر واسطی تے نہ پڑھیا کر۔ مہر صاحب، میں کوشش تے کرن لگا تے ہن ہے جے جنہاں دے گھر دانے والا اک بند آ گیا، ایہدے واسطے میں پڑھیے تے میں بڑا ٹک کے پڑھاں گا۔ جنہاں دے گھر چوکھے دانے، اوہ کملے وی ہون سیانے، جنہاں دے گھر چوکھے دانے۔ اوہ کملے وی ہون سیانے، ملک بنے کئی بن گئے رانے، وچلیاں گلاں اللہ ای جانے، جنہاں دے گھر چوکھے دانے۔ اوہ کملے وی ہون سیانے، ملک بنے کئی بن گئے رانے، وچلیاں گلاں اللہ ای جانے۔ میں لینے بھل اپنے سی، کی پچھدے او دساں کی، دسن نوں نہیں کردا جی۔ سچ آکھاں تے نکلے وی، سچ آکھاں تے نکلے پی۔ سچی گل تے انور ایہہ وے، ایہہ سارے نیں میرے ٹیوے۔ سچی گل تے انور ایہہ وے، ایہہ سارے نیں میرے ٹیوے۔ اوہ مالک اے جس نوں دیوے، بھکھ دیوے یا دیوے میوے۔ سچی گل تے انور ایہہ وے، ایہہ سارے نیں میرے ٹیوے۔ اوہ مالک اے جس نوں دیوے، بھکھ دیوے یا دیوے میوے۔ قید کرے یا کرے بری، کی پچھدے او دساں کی، دسن نوں نہیں کردا جی۔ سچ آکھاں تے نکلے پی، لوکاں والی مک گئی وی، تناں نال بناون تی، نیکی دا نہیں رہ گیا وی۔ کی پچھدے او دساں کی، دسن نوں نہیں کردا جی۔ سچ آکھاں تے نکلے پی، سچ آکھاں تے نکلے پی۔